ایران نے آبنائے ہرمز کھولن دا اعلان کر دتا اے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی طرفوں باقاعدہ اعلان کیتا گیا اے کہ جیہڑی عارضی طور تے سارے جہازاں نوں لنگھن دی اجازت اے۔ اس اعلان نوں تسی کس نظر توں دیکھدے او؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھو جی، ایہہ CBMs نیں جیہڑے ہو رہے نیں، جتھے اک جگہ تے جب اچھی خبر آندی اے کہ لبنان تے اسرائیل دی جنگ بندی ہو گئی اے 10 دناں واسطے، تے اک جیسچر جیہڑا اے اوہ ایران دی طرفوں وی آ گیا اے کہ آبنائے ہرمز جیہڑی اے کہ اوہ وقتی طور تے کھول دتی گئی اے جس وقت تک بندی موجود اے۔ تے اسی تے پہلے ای ایہہ گل کہہ رہے سی جی، تہاڈے پروگراماں چ وی، تہاڈے ٹی وی تے وی کہیا سی کہ ایہہ آبنائے ہرمز جیہڑا ہیگا نا جی، ایہہ تے ہزاراں سال توں اک تجارتی گزرگاہ سی، جس وقت عام جہاز چلدے سی، پانی دی کشتیاں اس زمانے دی۔ تے ایہہ ایران نے مجبوراً بند کیتی سی، کیونکہ ایران the defence line اور کوئی نہیں سی۔ اوہنے ڈیفنس لائن ایہنوں بنایا کہ انٹرنیشنلی جیہڑا تجارتی معاملات نیں اوہنوں ڈسٹرب کر دتا جائے۔ اوہدے چ اوہ کامیاب ہو گیا۔ اج تسی دیکھو نا، جیہڑا آئل جیہڑا سی اوہ 60 تے 70 ڈالر تے وک رہیا سی، ہن جیہڑا ہیگا اوہ 100 تے اتے چلا گیا سی، 120 تک چلا گیا سی۔ تے اوہنے اس وجہ توں اوہدے کول اک لیوریج سی، اوہنے اوہ لیوریج استعمال کیتا اور اوہدی وجہ توں جیہڑا ہیگا اوہنوں فائدہ ہویا۔ لیکن ہن CBMs ہو رہے نیں تے اوہنے وی CBM دے طور تے اوہنے وی ایہہ گزرگاہ کھول دتی گئی اے، اور اگر ایہہ جنگ بندی مکمل، لڑائی ختم ہون تے چلی جائے گی تے اسی طرح جس طرح دنیا چلدی سی اسی طرح چلنی شروع ہو جائے گی۔ جی محمد مہدی صاحب، ایران تے خلیجی ملکاں جیویں سعودی عرب تے متحدہ عرب امارات دے وچ جیہڑی سیاسی تکرار ہوندی اے، اوہ تھوڑی نرم ہو سکدی اے اس اقدام توں بعد؟ ایہہ عالمی طاقتاں لئی وی مثبت سگنل ہو سکدا اے؟ اس تے تہاڈا کی کہنا ہوئے گا؟ جی دیکھو جی، جہاں تک سعودی عربیہ دے نال اے تے تسی دیکھیا ہوئے گا کہ جوں ہی ایہہ عارضی جنگ بندی ہوئی تے سعودی عربیہ پہلا ملک سی جنہوں ایران دے وزیر خارجہ نے اوہناں دے وزیر خارجہ نوں ٹیلی فون کیتا۔ اسی طرح جس وقت اسلام آباد ٹاکس ختم ہوئیاں نیں تے پہلا وزیر خارجہ سعودی عرب دا ہی سی جنہوں ایرانی وزیر خارجہ نے ساری صورت۔ تے میرے ذاتی خیال نال سعودی عربیہ نال جیہڑا ہیگا نا جی، اوہ کوئی ایسی تلخی سامنے نہیں آئی۔ ہاں، جہاں تک UAE دا معاملہ ہیگا، اوہنے ذرا تھوڑا اوہدا ایٹیٹیوڈ مختلف سی، لیکن ایہدے بعد جیہڑا ہیگا GCC ساری کنٹریاں نوں بڑا فائدہ ہو جائے گا، کیونکہ GCC کنٹریاں چ سعودی عرب توں علاوہ، کیونکہ سعودی عرب دا ساری تجارتی گزرگاہ نہیں ہے جی، اوہ دوجی طرف خلیج عدن نوں وی استعمال کردا اے، لیکن باقی ملکاں دے کول تے اور کوئی رستہ ہی نہیں سی، اوہناں دے کول تے صرف ایہی رستہ سی۔ اس حوالے نال جیہڑا ہیگا ضرور جیہڑا ہیگا اوہ فرق پئے گا۔ اور صرف اوتھے ہی نہیں فرق پئے گا، اگر ایہہ گزرگاہ کھلی رہندی اے تے جیہڑی پاکستان چ لوڈ شیڈنگ ہیگی، ایہدے چ وی فرق پئے گا۔ جی، محمد مہدی، ایتھے میرا تہاڈے کول سوال اے کہ خلیجی ملکاں دی معیشت، روزگار تے کی اثر پئے گا؟ عام عوام دی زندگی وچ کنی تبدیلی آ سکدی اے؟ کیونکہ مہنگائی، جدوں دی ایہہ ایران، امریکہ، اسرائیل جنگ شروع ہوئی اے، خطے دے وچ بہت زیادہ کشیدگی ودھ گئی اے، عالمی منڈی دے وچ تیل دیاں قیمتاں بہت ودھ گئیاں نیں۔ ظاہر اے تیل دی قیمت ودھے گی تے مہنگائی دے باقی جیہڑے چیزاں نیں اوہ وی ودھ جان گیاں۔ اس بارے تسی کی کہو گے کہ کنا اثر پے سکدا اے؟ دیکھو جی، تیل دی قیمتاں، آبنائے ہرمز کھلن دے بعد تیل دی سپلائی بہتر ہو جائے گی اور تیل دی قیمت تھلے جائے گی، اور تیل دی قیمت تھلے جائے گی تاں آٹومیٹکلی جیہڑی معیشت تے زور ہیگا اوہ کم ہوئے گا۔ لیکن جیہڑی گل تسی کہہ رہے ہو، خلیجی ممالک چ جیہڑا نقصان ہویا ہیگا، جیہڑی اوتھے انویسٹمنٹ سی، کہندے نیں 1.5 ٹریلین ڈالر تے صرف امریکہ دی سی، اوہدے تے بہرحال ابھی فوری طور تے اینا ریلیف نہیں ملے گا، اور اوہ جیہڑے نقصانات ہوئے نیں اوہناں نوں کور کردے ہوئے اور دوبارہ چیزاں نوں اپنی سطح تے بحال کردے ہوئے اوہدے چ تے وقت لگے گا، اور اوہ تے اسی وقت ہو سکدی اے جس وقت مکمل طور تے لڑائی ختم ہو جائے، ایہہ تلوار ختم ہو جائے کہ دوبارہ کسی وقت دوبارہ لڑائی شروع ہو سکدی اے۔ کیونکہ جیہڑا انویسٹر ہوندا اے پیسے والا، اوہ تے کسی وی تلکنے والی جگہ تے آ کے نہیں کھڑا ہوندا۔ تے باقی جیہڑی ہیگی اوہ میرا خیال اے کہ اگر ایہہ عارضی وی رکدی اے تے جیہڑے تیل دی قیمت ہیگی اوہدے چ ضرور فرق پئے گا اور تھلے آن گے، اور اوہدی وجہ توں جیہڑی باقی دنیا تے اک پریشر ہیگا تیل دی معیشت نال جڑے ہوئے ملکاں واسطے، اوہ کسی حد تک کم ہوئے گا۔ جی مہدی صاحب، ایتھے میرے تہاڈے کولوں دو سوال نیں۔ پہلا ایہہ کہ امریکہ تے ہور مغربی ملک عام طور تے اس علاقیاں دے وچ جیہڑا نا بحری موجودگی رکھدے نیں۔ جے حالات بہتر ہوندے نیں تے کی اوہ تناؤ گھٹ ہوئے گا، فوجی تناؤ؟ تے دوسرا سوال، پاکستان تے کی اثرات پین گے؟ پاکستان لئی وی ایہہ مثبت ہو سکدا اے کیونکہ تیل دیاں قیمتاں وچ استحکام آئے گا تے خطے وچ بہتری ہوئے گی۔ اس بارے تسی کوئی کہو گے؟ دیکھو جی، جہاں تک دنیا دی طاقتاں ہیگیاں نا جی، اوہ تے دیکھو جیہڑی بڑے ملک ہوندے نیں، اوہ بڑے عرصے توں، بلکہ اگر تسی غور کرو تاں سیکنڈ ورلڈ وار دے بعد توں اپنے بحری جہاز جیہڑے ہیگے نیں، اوہ کھلے سمندراں چ رکھدے نیں۔ تے اوہدی خیال ہیگا کہ جی تسی جتھے پیسے لاندے ہو، اوہدی پروٹیکشن واسطے تہانوں ضرورت ہوندی ہے۔ تے اوہدی پروٹیکشن ہیگی زیادہ تر نیوی دے تھرو کیتی جاندی ہے۔ تے ایہہ تے نہیں ہو سکدا کہ فوری طور تے دنیا دے جیہڑے وڈے ملک نیں، اوہ اپنے جہاز کڈھ لین گے ایس علاقے توں۔ تے لیکن اگر جنگ رک جاندی ہے تے اوہ نارمل حالات ہو جان گے۔ تے پہلے وی جہاز تے پہلے وی موجود سی، لیکن آپس چ ٹکراؤ نہیں سی۔ تے اگر ٹکراؤ رک جائے گا تے فیر ساری چیزاں واسطے بہتر ہوئے۔ ایسی طرح جی دیکھو جی، کل پریس کانفرنس چ اویس لغاری صاحب نے کہیا کہ اگر ایہہ جنگ رک جاندی ہے اور آبنائے ہرمز کھل جاندی ہے تے 5 توں 6 دناں چ جیہڑا ہیگا نا، اسی چیزاں نوں کنٹرول کراں گے۔ تے اوہدا دا مطلب ایہہ سی کہ جیہڑی ایہہ لائٹ دی، جیہڑی ایہہ بتی دا معاملہ ہیگا، بتی دے معاملے نوں اوہ سمجھدے نیں کہ ایل این جی نہ ہون دی وجہ توں ایہہ بتی جیہڑی ہیگی اوہدی ضرورت زیادہ ہو گئی ہے، لیکن اونی بندی نہیں پئی، جیہدی وجہ توں لوڈ شیڈنگ کرنا پے رہی ہے۔ اور خاص طور تے پنجاب دے علاقے چ ایہہ بہت وڈا مسئلہ بنیا ہویا ہے۔ تے اوہناں دا خیال ایہہ سی کہ اگر ایہہ رک جاندی ہے تے 6 دناں چ چیزاں نارمل ہو سکدیاں نیں، مطلب ایہہ ہویا اک ہفتے چ۔ تے سانوں ایہہ امید رکھنی چاہیدی ہے کہ ہن آبنائے ہرمز کھل گئی ہے اور ایل این جی دی سپلائی جیہڑی ہیگی اوہ ٹھیک ہو جائے گی، تے اوہدے بعد سب توں ودھ کے تے ایہی ہوئے گا کہ لوڈ شیڈنگ دا جیہڑا عذاب گرمی شروع ہون تے نال ہی شروع ہو گیا سی، اوہدے توں چھٹکارا حاصل ہو جائے گا۔ دوجی صورت ایہہ ہوئے گی کہ پٹرول تھلے آئے گا تے جیہڑی باقی چیزاں وی نیں، خاص طور تے ٹرانسپورٹ جیہڑی بہت مہنگی ہو گئی ہے، اور اک عام بیچارہ موٹر سائیکل والا وی جب موٹر سائیکل چ پٹرول پواندا ہے تے اوہدی جیب خالی ہو جاندی ہے، تے اوہدے چ وی کسی حد تک اوہنوں ریلیف ملے گا۔ جس وقت پٹرول اگر اپنی پرانی قیمت تے 70 ڈالر تے آ جاندا ہے تے آٹومیٹکلی پٹرول دی قیمت تھلے چلی جائے گی، تے اوہدے نال جیہڑا ہیگا اوہ عام آدمی نوں، حتیٰ کہ مینوفیکچرر نوں وی فائدہ ہوئے گا۔ اور جیہڑا بندہ کوئی چیز گھر بہہ کے وی بنا رہیا سی، اوہدے واسطے اوہ مہنگی ہو گئی سی، تے اوہ ساری چیزاں چ فرق پئے گا۔ اب امید ایہہ رکھنی چاہیدی ہے کہ ایہہ سی بی ایم جیہڑے ہیگے نیں، اوہ کسی کنکلوڈ تے پہنچن گے اور اوہ کنکلوڈ جیہڑا ہوئے گا، اوہ بہتری واسطے ہوئے گا۔ جی محمد مہدی صاحب، ظاہر ہے فیلڈ مارشل تے وزیر اعظم نے مطلب بہت اہم کردار ادا کیتا ہے۔ پاکستان دی بہت وڈی سفارتی کامیابی ہے۔ دوجے پاسے جیہڑے فیلڈ مارشل سن، اوہناں نے آپ جا کے ایز اے میسنجر دے طور تے مطلب براہ راست وزیر خارجہ دے نال ایران دے وچ ملاقات کیتی۔ بہت اچھا جیسچر سی ایہہ وی پاکستان ولوں۔ پاکستان دی جیہڑی امیج ہے، اوہ بہت ابھر کے سامنے آئی۔ ہجے جیہڑا ایران دی طرفوں ایہہ اقدام ہے، بہت چنگا ہے۔ اوہناں نے عارضی طور تے اعلان کیتا ہے، وزیر خارجہ دی طرفوں جیہڑا ایہہ آبنائے ہرمز کھولن دا اعلان کیتا گیا ہے، عارضی طور تے کیتا گیا ہے۔ فار اے وائل اگر اسی ایہہ سوچیے کہ اگر ایہہ عارضی طور تے بند کیتا گیا، لیکن اگر ایہہ بعد چوں بند کیتی جاندی ہے مستقل طور تے، تے دنیا دے کول کیہڑے متبادل رستے یا ذرائع نیں جنہاں دے ذریعے اوہ اپنی تجارت نوں جاری رکھ سکدا ہے؟ دیکھو جی، جیہڑا ایہہ سمندری رستہ ہیگا، اگر ایہہ مستقل بند ہو گیا تے فوری طور تے تے کوئی ایسا طریقہ نہیں ہیگا کہ جنی انرجی گزردی ہے، جنی کھان پین دی چیزاں گزردیاں نیں، اوہ کسی دوجے رستے توں۔ دوجے رستے توں دیکھو جی، گل ہیگی کہ دوجا رستہ تے اوہی فیر خلیج عدن والا ہیگا، لیکن اوہ تے بہت لمبا رستہ ہیگا۔ مثلاً اگر کوئی چیز اج جیہڑی ہیگی اوہ 10 روپے چ پہنچ رہی ہے تے اس رستے توں لے کے جان دے اتے تے اوہ 25 روپے دی ہو جائے گی، تے اوہ قوت خرید لوکاں دے واسطے مجبوری ہو جائے گی، اوہ نہیں لے سکن گے۔ تے جس وقت قوت خرید نہیں ہوئے گی تے فیر بنان والا کیوں بنائے گا؟ اس وجہ توں فوری طور تے تے متبادل رستے موجود نہیں ہیگے۔ خاص طور تے جیہڑی ایشین کنٹریز نیں، پاکستان ہویا، چین ہویا، انڈیا ہویا اور تہاڈا جاپان ہویا، کوریا ہویا، ایہناں دی تے جنی وی انرجی ہیگی نا، دیکھو پچھلے سال جیہڑی ہیگی اوہ 93% انرجی چائنا دی تیل دی شکل چ ایران چوں گئی ہے۔ تے تسی اس توں اندازہ لا لو کہ کنی وڈی گزرگاہ ہے۔ کوئی تقریباً 23% پوری دنیا دا تیل یا انرجی جیہڑی ہیگی نا، اوہ اس رستے توں گزردی ہے۔ تے ایہہ بہت وڈی، اور اگر 23% رک جائے گی فوری طور تے، تے فیر تے قیمتاں تھلے نہیں آ سکدیاں۔ فیر تے قیمتاں جیہنوں کہندے نیں کہ اسمان توں گلاں کرن گیاں، تے اوہ تے فیر وقت لگے گا کہ پائپ لائناں بنن، کوئی نئے رستے کھلن۔ لیکن جیہڑا اللہ تعالیٰ دی طرفوں قدرتی رستے موجود نیں، اوہناں دا نعم البدل بنانا اینا آسان نہیں ہوندا جی۔ اوہ بڑی مشکل صورتحال ہوندی ہے، اوہدے واسطے انویسٹمنٹ، ٹائم، تے اوہ بڑا لمبا چکر ہیگا۔ تے فوری طور تے تے ایہی ضرورت ہیگی کہ ایہہ کھلی روے، ایہہ دوبارہ بند نہ ہوئے۔ جی محمد مہدی صاحب، انٹرنیشنل جیہڑی پالیٹکس ہے، لائک خلیجی ملکاں دی معیشت تے روزگار تے کی اثرات پین گے، عام آدمی دی زندگی تے کی اثرات پین گے تے چین تے روس اس صورتحال نوں کس طرح ویکھدا ہے؟ دیکھو جی، میں پہلے ہی عرض کیتی ہے، خلیجی ممالک تے ایہدے بڑے برے اثرات پئے نیں۔ خلیجی ممالک چ جیہڑے دنیا the investment ہوئی ہوئی سی، اوہ انویسٹمنٹ لوکی سمجھدے سی بڑی محفوظ انویسٹمنٹ ہیگی۔ اوتھے لا اینڈ آرڈر جیہڑا سی اوہ بڑا ہی شاندار سی، لیکن اوہ دیکھدے ہی دیکھدے ساری دنیا ہی بدل گئی ہیگی۔ لا اینڈ آرڈر تے بڑی دور دی گل ہیگی، زندگی گزارنا اوتھے مشکل ہو گیا ہے۔ تے اوہدی وجہ توں ایہہ تے مشکلات پین گیاں اور ایہنوں ٹھیک ہوندے ہوندے ٹائم لگے گا۔ جہاں تک روس دی تے چین دی گل ہیگی، دیکھو میں پہلے ہی دس چکیا کہ چین جیہڑا ہیگا اوہ سب توں وڈا خریدار ہیگا ایران توں۔ آبنائے ہرمز بند ہون دے بعد سب توں زیادہ جیہنوں نقصان سی اوہ چین سی، کیونکہ چین جیہڑا ہیگا اوہ انٹرنیشنل مارکیٹ توں 10 ڈالر کم تے ایران کولوں اوہدا معاہدہ ہیگا، تیل خریددا ہے، کیونکہ ایران تے سینکشنز لگیاں ہوئیاں نیں تے ایران انٹرنیشنل مارکیٹ چ نہیں ویچ سکدا تے اوہ چین نوں ویچدا ہے۔ تے اوہنوں سب توں وڈا تے دھچکا چین نوں ایہہ لگنا سی کہ فرض کرو کہ اوہ 100 روپے دا پٹرول لیندا ہے تے اوہ 100 روپے دا پٹرول لیندا ہے، لیکن اوہ 100 روپے دا پٹرول اوہنوں 110 روپے والا، 110 دا پٹرول ملدا ہے۔ تے اوہ اگر فرض کرو 110 دے بجائے ہن اوہنوں 110 دے کے 17 دا پٹرول ملدا تے اوہنوں تے نقصان ہی نقصان سی۔ تے چین واسطے تے معیشت دے حوالے توں دنیا چ سب توں زیادہ انرجی اس وقت چین استعمال کردا ہے۔ چین دے کول اپنے ذرائع بڑے ہی محدود نیں انرجی استعمال کرن دے، تے اوہ دنیا کولوں انرجی خریددا ہے۔ اوہدا اک رستہ تے ہیگا روس تے سینٹرل ایشین توں اوہنے پائپ لائناں پائیاں ہوئیاں نیں جیہڑی اوہ چین لے کے جاندا ہے، اور دوجا جیہڑا رستہ ہیگا اوہ آبنائے ہرمز توں ہو کے تے بحیرہ عرب توں لے کے تے فیر اوہ آبنائے ملاکا توں ہوندے ہوئے تے ساؤتھ چائنا سی تے اوہ اپنی چیزاں نوں لے کے جاندا ہے۔ تے اوہدے واسطے جیہڑا سی کہ اوہ سب توں زیادہ مشکل سی۔ فیر جاپان سی، جیہدی دنیا دی تیسری وڈی معیشت ہیگی، اوہنوں وی انرجی چاہیدی سی، اوہ وی ایسے علاقے توں انرجی لے کے جاندا ہے۔ ہندوستان جیہڑا آبادی دے نال اس وقت دنیا دا شاید سب توں وڈا ملک ہیگا، اوہدی انرجی دی ساری ضروریات ایتھوں ہی پوری ہوندی سی۔ تے بہت سارے ملک سی جیہڑے ڈیپینڈنٹ سی۔ جہاں تک روس دی گل ہے، روس انرجی دے حوالے نال تے ڈیپینڈنٹ نہیں سی۔ اوہدے کول اپنی انف انرجی ہیگی، بلکہ اوہ تے دنیا چ بھیجدا ہیگا، دنیا نوں ویچدا ہیگا۔ لیکن بہرحال جس وقت معیشت دے حوالے تے مجبوریاں آن گیاں اور چیزاں مہنگیاں ہون گیاں تے روس جیہڑا پہلے ہی یوکرائن دی جنگ دی وجہ توں اوہدی جی مہدی صاحب، ایران دی طرفوں ایہہ جیہڑا فیصلہ ہے، مشرق وسطیٰ وچ طاقت دا توازن بدل سکدا ہے؟ دیکھو جی، طاقت دا توازن تے وقتی طور تے بدل گیا ہے۔ اس طرح لگ رہیا ہے کہ اس وقت ایران جیہڑا ہیگا اوہ مشرق وسطیٰ دا سب توں طاقتور ملک بن کے ابھریا ہے تے ویسٹ ایشیا چ جیہڑی ایران دی پوزیشن ہیگی اوہ بڑی مضبوط ہو کے سامنے آئی ہے۔ ایہدے مقابلے چ اسی دیکھیا کہ جیہڑے ممالک نے امریکہ دی چھتری لتی ہوئی سی، اوہ اس طرح کامیاب نہیں ہو سکے اور اوہناں نوں انڈیپینڈنٹلی اب کجھ اپنے واسطے سوچنا پئے گا کہ اوہ کس طرح آئندہ دے حالات دا مقابلہ کرن گے، کیونکہ امریکہ والی سٹریٹجی تے جیہڑی سی اوہ تے کامیاب نہیں ہو سکی ہے۔ تے بڑا سیکیورٹی سچویشن ہی پوری مشرق وسطیٰ دی بدل گئی ہیگی۔ آنے والے وقت سے جس وقت جنگ رک جائے گی تے سب توں وڈا سوال ایہی ہوئے گا جیہڑا تسی پچھیا ہے کہ نویں سیکیورٹی دی کی سچویشن ہوئے گی پورے مشرق وسطیٰ چ اور کی حالات بنن گے نویں جس وقت صورتحال پیدا ہوئے گی۔ تے بہت ہی سیریس گل ہیگی۔ ایہدے چ دیکھنا پڑے گا کہ ایران دے علاوہ ترکی کی رول ادا کردا ہیگا تے سعودی عربیہ کس طرح لے کے چیزاں نوں چلدا ہے مشرق وسطیٰ چ۔ فیر پاکستان جیہڑا بالکل مشرق وسطیٰ دے نال کھلوتا ہویا ہے، آبنائے ہرمز جوں ہی کراس کردے ہو تے پاکستان دی جیوانی جیہڑی بندرگاہ ہیگی اوہ آ جاندی ہے۔ تے پاکستان اس ساری صورتحال چ کی رول پلے کرے گا؟ تے فیر امریکہ نے جیہنے اینے سال لائے ہوئے سی، 1981 توں بیٹھیا ہویا سی، اوہ کی واپس جانا پسند کرے گا؟ اوہ کی نویں رستے کڈھے گا کہ اوہ ایتھوں واپس نہ جائے؟ تے بہت کجھ ہون گا جی ایہہ جنگ رکن دے بعد۔ جی مہدی صاحب، ایتھے تہاڈے کولوں اک ہور سوال کرنا چاہواں گی کہ ایران دا ایہہ جیہڑا فیصلہ ہے، عالمی طاقتاں، خاص طور تے امریکہ نال تعلقات نوں کیویں متاثر کرے گا؟ دیکھو جی، ایران جیہڑا ہیگا، اوہ دیکھنا پئے گا کہ ایران دے پچھلے 46 سال توں امریکہ دے نال کوئی ڈپلومیٹک ریلیشن نہیں سی۔ پاکستان جیہڑا سی، اوہ ایرانی مفادات دا خیال رکھدا سی واشنگٹن چ۔ ہن نویں صورتحال چ اگر اوہ کسے ایگریمنٹ تک پہنچدے نیں تے کیا اوہ ایگریمنٹ جیہڑا ہیگا، اوہ سینکشنز وی ختم کردا اے؟ جیہڑا سب توں وڈا مدعا ہیگا منجمد اثاثیاں دا ایران دا، جیہڑے امریکہ نے اپنے کول کنٹرول چ رکھے ہوئے نیں 1979 توں، کیا امریکہ اوہ ریلیز کردا اے، اوہدے پیسے اوہنوں واپس کردا اے، سینکشنز ختم ہوندیاں نیں؟ اگر ایہہ چیزاں اگے ودھدیاں تے لازمی گل اے کہ فیر اوہناں دے ڈپلومیٹک ریلیشنز وی بن جان گے اور فیر صورتحال اک نواں رخ لوے گی۔ کیونکہ دیکھو، اک زمانہ اوہ سی کہ امریکہ دا سب توں قریبی دوست جیہڑا ہوندا سی اس خطے چ، اوہ ایران ہی سی۔ پہلا جیہڑا نیوکلیئر سول پلانٹ لایا اے ایران چ، اوہ امریکہ نے لایا سی 1967 چ۔ تے امریکہ دا تے ایران دا تے بڑا تعلق ہوندا سی، لیکن 79 چ انقلاب دے بعد صورتحال بدل گئی اور اوتھے جیہڑی حکومت آئی، اوہدے امریکہ نال تعلقات نہیں سن۔ اوہ امریکہ نوں شیطان بزرگ سمجھدے سن اور حالات جیہڑے سی، اوہ فیر اک ٹینشن چ روے اور بہت سارے وقت اس طرح ہویا کہ بالکل اس طرح لگن لگا کہ آپس چ لڑائی ہو سکدی اے۔ لیکن بہرحال لڑائی باقاعدہ تے نہیں ہوئی، لیکن عراق دی شکل چ امریکہ نے جنگ مسلط کر دتی ایران دے اتے۔ ایران دا اک جہاز جیہڑا سی پیسنجراں نال بھریا ہویا سی، اوہ امریکہ نے میزائل مار کے گرا دتا سی۔ کوئی 300 کے قریب بندے جیہڑے سی، اوہ مارے گئے سن۔ تے بہت سارے واقعات ہیگے نیں جیہڑے پلاں توں پانی گزریا اے پچھلے 46 ورھیاں چ۔ تے ہن جیہڑا ہیگا، حالات اس جگہ تک آ گئے کہ پچھلے سال وی اک جنگ ہوئی امریکہ دی، ایران دی تے اسرائیل دی، تے اس سال فیر اک جنگ ہو گئی اے دونوں تنوں ملکاں دی، تے حالات اس حد تک پہنچ گئے نیں۔ تے ہن دیکھو، اس توں ریورس ہوندے نیں، اگر حالات بہتر ہوندے نیں تے ساری دنیا نوں امید تے ایہی ہونی چاہیدی اے کہ حالات بہتر۔ جی بالکل، محمد مہدی صاحب، 1979 دے بعد ایہہ اہم مذاکرات نیں جیہڑے سمجھے جا رہے نیں۔ پاکستان نے پہلے وی میزبانی کیتی، کافی حد تک سنن چ آ رہیا سی کہ ایران تے امریکہ پوائنٹ تے متفق ہو گئے، لیکن کوئی اک ایسا کنفلکٹ سی جیہدے تے دونے جیہڑے فریقین نیں اوہ متفق نہیں ہو پائے۔ ہن دوسری وار وی پاکستان نے ایران تے امریکہ نوں میزبانی دی پیشکش کیتی اے۔ امید ظاہر کیتی جا رہی اے کہ اگلے ہفتے دے وچ جیہڑا اے اوہ جیہڑا امریکی وفد اے تے ایرانی وفد نے، دوبارہ اوہناں نوں اک جگہ تے اکٹھا کیتا جا سکدا اے۔ تے اس بارے تسی کی کہو گے کہ اس دفعہ ٹیبل ٹاک تے کی کجھ سامنے آ سکدا اے؟ دیکھو جی، اصل چ گل ایہہ نہیں ہیگی کہ کوئی اختلافی گلاں سن۔ گل اصل چ ایہہ ہیگی کہ دونوں ایہہ چاہندے نیں کہ اپنی رائے عامہ نوں جا کے اوہ دسیے کہ اوہ جنگ جت کے آئے نیں۔ ایہہ اصل چ پرابلم ہیگی۔ اس پرابلم نوں کس حد تک حل کیتا جا سکدا اے، ایہہ سوال ہیگا۔ جیہڑی گل بات ہیگی، اوہ گل بات دیکھو، امریکہ نے جنگ کر لتی، جنگ کرن دے بعد اوہناں دی قیادت نوں وی مار دتا، اوتھے بمباری وی کر دتی۔ ہن اوہ جیہڑا انگریزی چ کہندے نیں، اوہ نیکسٹ کی ہیگا؟ کجھ وی نہیں ہیگا۔ اس توں زیادہ ہور تسی کی کر سکدے او کہ امریکہ دے کول؟ اسے طرح ایران جو کجھ کر سکدا سی، جو کجھ اوہنے کھونا سی، اوہ کھو چکیا۔ اوہدی قیادت مر گئی، اوہدے بندے بے تحاشا مر گئے، اوہدے پل، اوہدی جائیداداں تباہ و برباد ہو گئیاں، اوہ ساری چیزاں ہو گئیاں نیں۔ ہن اوہدے بعد ایران کی کھو سکدا اے؟ لازمی گل اے، کھون نوں کجھ نہیں۔ ہن دوناں دے کول اصل چ ایہہ، میں ایہہ سمجھنا ہیگا کہ جیہڑی گلاں ہو رہیاں نیں آبنائے ہرمز، میں کسے دن وی اپنے کسے ٹی وی پروگرام چ ایہہ نہیں کہیا کہ آبنائے ہرمز کوئی امپورٹنٹ ایشو ہیگا۔ ایہہ تے اس وجہ توں سی کہ اوہناں نے، لازمی گل اے، اوہناں نے ڈیفنس کرنا سی، اوہناں دے واسطے آسان سی، اوہناں نے آبنائے ہرمز نوں بند کر۔ اس طرح ہی جیہڑا یورینیم والا مسئلہ ہیگا، اوہ پہلے وی ڈسکس ہو چکیا سی۔ 5+1 دے اندر امریکہ نے اک معاہدہ وی ایران نال کر لتا سی۔ ہن وی کہندے نیں کہ عمان چ جس وقت مذاکرات ہو رہے سی تے اوہدے تے گل بات ہو گئی سی۔ گل اصل چ ایہہ ہیگی کہ ٹرمپ صاحب اپنے لوکاں نوں کی جا کر دسن، اوہناں نے کیوں جنگ شروع کیتی سی اور جنگ دے نتائج دے بعد اوہ کی دسن کہ اوہ جتے نیں کہ ہارے نیں۔ اس طرح ایران دی لیڈرشپ دا مسئلہ ہیگا کہ ایران دی لیڈرشپ نے 46 ورھیاں توں اک سٹانس لتا ہویا سی، اک اوہناں دے خیالات سن، اوتھے اوہ کھڑے سن۔ ہن اوہناں دے واسطے ایہہ کہنا بڑا مشکل ہیگا کہ اسی اپنے سول نیوکلیئر پروگرام توں دستبردار ہو گئے آں یا اس طرح دی کوئی گل، کیونکہ اوہناں دی جیہڑی لیڈرشپ ہن اوہ اس دنیا چ نہیں ہیگی۔ نویں لیڈرشپ نے تے ہن ہی اسرٹ کرنا ہیگا وی ایمرج کرنا ہیگا، تے اوہناں دے واسطے تے ایہہ اصل چ اوہ پوائنٹ ہیگا جیہدی کوشش ہو رہی ہے پاکستان دی طرفوں کہ کوئی ایسی صورتحال پیدا کر دتی جائے کہ دونوں پارٹیاں ایہہ سمجھن کہ ون ون پوزیشن ایہی ہیگی۔ ایس وجہ توں اصل چ ایہہ مذاکرات جیہڑے ہیگے نیں، ایہہ رک گئے سن اور امید ایہی کی جا رہی ہے کہ ایہہ مذاکرات 22 تاریخ نوں پاکستان چ دوبارہ ہون گے۔ ہن دیکھنا ایہہ پئے گا کہ کیا اس وقت دونوں پارٹیاں اس نتیجے تے پہنچ گئیاں نیں کہ اوہ جیہڑے ہیگے نیں کسے فیصلے تک پہنچ سکدے نیں اور اوہ فیصلہ پوری دنیا واسطے اور خاص طور تے اوہناں دی عوام واسطے قابل قبول ہوئے گا۔ جی مہدی صاحب، ایران نے جیہڑا ایہہ اعلان کیتا ہے رستہ کھولن دا آبنائے ہرمز دا، اوہناں دی طرفوں ایہہ عارضی اعلان کیتا گیا ہے، صرف سیز فائر دی جیہڑی ہے اس تناظر دے وچ کہ جنی دیر تک سیز فائر ہے اس دے دوران جیہڑے نیں جہازاں نوں لنگھن دی اجازت ہوئے گی۔ تے ہن جیہڑی تازہ صورتحال ہے اوہ کافی پیچیدہ وی ہے، کافی حد تک اوہدے وچ جیہڑیاں نیں اوہ آسانیاں وی آئیاں نیں کہ رستہ کھل گیا ہے۔ لیکن کی آبنائے ہرمز دے حوالے نال جنگ، جنگ بندی تے عالمی سیاست، ایہہ تنوں چیزاں جیہڑیاں نیں اوہ اکٹھیاں اکٹھیاں چل رہیاں نیں؟ دیکھو جی، آبنائے ہرمز، میں کافی دفعہ تہانوں ایکسپلین کریا، آبنائے ہرمز اک دفاعی سٹریٹجی سی ایران دی، اوہدے چ اوہنوں کامیابی حاصل ہو گئی۔ اج لڑائی نہیں ہو رہی، ایس وجہ توں اوہنے کھول دتا ہے۔ ایہدی وجہ توں اوہنوں دنیا چ مزید حمایت ملے گی۔ جیہڑے ملک تھوڑے پریشان سن آبنائے ہرمز دی وجہ توں، اوہ مطمئن ہون گے۔ تے ایران نے اک اچھی ڈپلومیٹک چال چلی ہیگی، اوہنے کھول دتی ہیگی اور ایہدا مطلب ایہہ ہویا کہ سیز فائر دا جیہڑا ٹائم ہیگا اس وقت تک ایہہ کھلی روے گی۔ مطلب ایہہ ہویا کہ نال نال جیہڑے پیرلل مذاکرات چل رہے نیں، اوہ وی چلدے رہن گے اور اگر اوہ مذاکرات کسے حتمی نتیجے تک پہنچ جاندے نیں اور ایہہ معاملہ جیہڑا ہیگا اوہ کسے ایسے نتیجے تک پہنچ جاندا ہے کہ جنگ ہن دوبارہ نہیں ہوندی، تے فیر اوہ کھلی روے گی۔ تے بالکل تہاڈی گل صحیح ہے کہ جیہڑی ورلڈ دے تعلقات نیں، جیہڑی نیگوشی ایشن ہیگیاں، اوہ ساری چیزاں آپس چ جڑیاں ہوئیاں نیں۔ جی مہدی صاحب، ایران دی طرفوں ہجے وی امریکہ تے مکمل اعتماد دا جیہڑا اظہار ہے نا، اوہ نہیں کیتا جا رہیا۔ شپنگ کمپنیاں جیہڑیاں نیں، اوہ مکمل طور تے واپس نہیں آئیاں، کیونکہ خطرہ جیہڑا ہے مائنز دا، بارودی سرنگاں جیہڑیاں کہیا گیا ہے کہ ہجے وی آبنائے ہرمز دے وچ موجود نیں۔ ایران نے اوہدا جیہڑا روٹ ہے، اوہ وی متبادل روٹ وی جیہڑا ہے فالو کرن دی ہدایات جاری کیتیاں سن۔ تے کھلے ہون دے باوجود عملی طور تے رسک موجود ہے، اس بارے تسی کی کہو گے؟ دیکھو جی، اصل چ ایس وجہ توں انشورنس کمپنیاں نے تمام آئل ٹینکراں دی یا جیہڑے اوتھے تجارتی جہاز گزردے نیں، اوہناں the insurance چ بہت زیادہ اضافہ کر دتا سی۔ اوہدا ہی اثر سی جیہدی وجہ توں ہر چیز مہنگی ہو گئی سی۔ مطلب ہیگا کہ پٹرول جیہڑا اوتھوں آندا سی اور فرض کرو کہ اک ٹینکر the insurance 100 روپے سی تے اوہ انشورنس 500 روپے تے چلی گئی۔ تے اوہنے پیسے جیہڑے سی اوہ تیل دے اندر ہی اوہنے جمع کرنے سی۔ تے اوہ جیہڑی سچویشن سی، ہن دیکھو گل ہیگی کہ ایران نے پہلے وی اوہ رستہ دس دتا سی کہ کتھوں تسی نکل کر آ سکدے ہو۔ میرا خیال ہے کہ ایہدے توں سانوں ایہہ امید رکھنی چاہیدی ہے کہ جیہڑی پوزیشن اج توں چند دن پہلے سی، اوہدے کولوں بہتر ہو جائے گی اور چیزاں آسانی نال اوتھوں گزرنا شروع ہو جان گیاں۔